تراوے کاری سب پتہ ہے میں آدھا پڑھے کلمہ دل وچ بغض رکھے انجھے دل بے ایمان دا کیا فائدہ پڑھے کلمہ دل وچ بغض رکھے انجھے دل بے ایمان دا کیا فائدہ کھڑا در تراوے کرے چور چوری انجھے نگران دا کیا فائدہ جندے اندر دا مر انسان وجے او سکھنی جان دا کیا فائدہ جڑی ذکر نبی وچ بولے نا او بدبخت زبان دا نبی سونے فرمائے چڑھ کے کعبے دی چھت دے اتے بلال اج تو اذان دے ہاں کوئی کعبے کولوں بھی معتبر ہے کوئی کعبے کولوں بھی معتبر ہے اس سارے جگ کو اعلان دے ہاں بلال جڑے والے کعبے دی چھت دے اتے چڑھا کھڑے بلال دے یا رسول اللہ یا حبیب اللہ میں پہلے منہ کرے نا ہمیں کعبے دو اج کعبے دی چھت دے چڑھا کھڑا کدے منہ کراں بلال دے یا رسول اللہ یا حبیب اللہ کعبہ ساڈے خدا دا گھر ہے خیال بیا کوئی گزردا کہنی میں کنتے منہ کر اذان دے ماں بیا کوئی کعبہ نظر دا تاری چپ تو صدقے تھی ماں تاری چپ تو صدقے تھی ماں ٹائم ہویا تو سنو وہاں بلال دے یا رسول اللہ یا حبیب اللہ کعبہ ساڈے خدا دا گھر ہے خیال بیا کوئی گزردا کہنی میں کنتے منہ کر اذان دے ماں بیا کوئی کعبہ نظر دا کہنی میں دیکھ سا کون بولندا ہے کون نہیں بولندا نبی سونے فرمائے بلال کدا ہی دیکھن دی لوڑ کہنی نبی سونے فرمائے بلال کدا ہی دیکھن دی کاری آمین سب توجہ فرمائے سو نبی سونے فرمائے بلال کدا ہی دیکھن دی لوڑ کہنی بلال تو میڈو دھیان دے چا بلال کعبے دا قبلہ میں ہاں تو میڈو منہ کر اذان دے